مسئلہ ایک ہے نہیں کہ حق گال آکھن والے علماء ختم تھی گئے، بلکہ مشکل تا اے تھی گئی ہے، مسئلہ تا اے ہے کہ اساں ہون اپنی مرضی دا حق سننا چاہتے ہی سے علماء تے زبان درازی کرنا، انہوں کو گالیاں دے ماں، کچھ حیا کو ہاتھ مارو نوجوانو، تو جمع ہمیں تک ملک ازان تیرے کانے دیتی آئی کہ ممبر دیتی آئی ہیں ازان کہہ دیتا ہی مولوی نہیں دیتی ازان تک اجلے مرسے مرے جنازہ بھی یہ علماء پڑھے سن، یہ مولوی پڑھے سن، او تیرا شادی نکاح بھی او مولوی پڑھے سن، آج تو مولیاں تے زبان درازاں کرینے تنو حیا نہیں آدی۔ نوجوانو سمجھ ونجو اللہ دی قسم دنیا عارضی ہے، دنیا دی دھن دولت عارضی، دیندے نال محبت کرے سو ہنا نال اٹھائے ویسو، آج اگر تو اولا ماں نال محبت کرے سے کل قیامت علی دے ہنا نال اٹھایا ویسے، اور اگر تو انگریزاں دے پچھو چل سے انگریزاں دے طور طریقے تے چل سے اسلام دے خلاف، اسلام دے جڑے دشمن انہاں دے طور طریقے تے چل سے نہ تے ول ہنا نال اٹھایا ویسے، کچھ حیا کرو، قبر وچ ونجنا ہے، پتہ لگنا ہے، ول پتہ لگ سی